یار، کوئی ہار نہیں یار۔ استاد جی، ہن اودھروں کھلیا، میں ایہدا قصور استاد۔ ایہہ بیسیکلی نا بلیاں چوڑ ہوئیاں بھائی امداد دا کر کے۔ اوہ کہن ڈئیاں گدڑ رکھیا، سانوں کڈھن ڈئے۔ اک وچ پینڈو بلا ہونا، اوہنے آکھنا، "او میں کیہا جانی نوں پھڑ لو، آہو۔" دن اپنا دھیان نال کڈھنا وا۔ سویر نوں اک بلے نے آنا ہاتھی تے بہہ کے، اوہنے کہنا، "نمدا، نصابو خارا، تی بغور جانت بابا۔" جانی تباہ۔ استاد جی۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ کوئی تھم نہیں ایہدا، کوئی تھم نہیں ایہدا۔ لے۔ استاد جی، ایہہ جی خوشی۔ یار، ٹھنڈا پانی پیائیں یار میرے بھرا۔ ٹھنڈا پانی پیا۔ یار، اصل چ نا میں نے وہ کھائے ہیں چھوٹے پائے اور برین۔ برین؟ سامنے۔ Brain with free. Small foot. آپ نے ساری ہاٹ چیزیں کھا لی ہیں، پانی تو ٹھنڈا اب وہ میں پانی، مجھے نا تلخی لگی ہے۔ تلخی لگی ہوئی ہے۔ اور روغنی نان تھے ساتھ۔ ہائے ہائے۔ ٹک والے۔ اور پورا پائے کا ایک اتنا بال تھا۔ جو لوگ اتنی روٹی کھاتے ہیں، وہ اس طرح کی شرٹیں نہیں پہنتے، یہ بہت پڑھے لکھے سوبر لوگوں والی شرٹ۔ اچھا، یہ میں ابھی تمہیں پہنا دیتا ہوں، تو تم دیکھنا اس شرٹ کی ہوتی۔ ہاں، تو استری بھی نہیں کیتی یار ویسے۔ نہیں، ہم نے میں اللہ معافی دیوے۔ کچھ نہیں یار، بازو دیکھو دے، کوئی استری نہیں کیتی، کچھ نہیں۔ جھولا ایہہ پایا وا۔ استاد جی، استری کیتی، اوہ میرے اونج وٹ کھان ڈئی میرے توں۔ استاد جی، پارک دی ڈسٹ بن انج کر کے لدی ہے نا، اوہ چوں رنگ برنگا کوڑا ایداں دا نکلدا ای۔ شرٹ تینوں بہت اچھی لگی۔ Thank you استاد جی۔ اور اج میری خوشی دی وجہ جان کے تسی ہور خوش ہو جاؤ گے۔ ہاں۔ ہاں جی۔ مینوں باہروں موبائل آیا استاد جی۔ اوئے۔ اوہ وی آئی فون ٹیب۔ اوئے، واہ، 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 واہ۔ Very good. فوراً ہی اگلے شو چ ہی۔ ہاں جی۔ اس بندے نے کہیا کہ مٹھا بھائی، میں تہاڈے نال بڑی محبت کردا۔ اوکے۔ میں تہانوں شروع توں لے کے ہن تک وڈی محبت استاد جی نال، اس توں بعد تہاڈے نال، شروع توں لے کے ہن تک تہانوں ویکھیا، تسی بڑا اچھا کم کردے ہو۔ سموسیاں دے دور توں فین آ۔ نہیں، نہیں، ایف ایم دے دور دا فین ایہناں دا۔ نہیں، اوہدا فین ملن آیا تے اوہنوں پھیرواں کر کے چلا تا۔ ایہہ فین ہوندا ای۔ تسی پانی پیو۔ ایہناں دی چٹنی دے فین سی اوہ۔ اوئے۔ جیہڑی دہی دے تے آلو دی بناؤندے سی نا تسی۔ یار مٹھے، توں سٹ نا، دکھا کیہڑا آیا تیرا۔ تے استاد جی، لیکن میں کہیا مینوں موبائل آیا وا، میں سب توں پہلے اوئے۔ میں کہیا جی موبائل سانوں آیا، سب توں پہلے ساڈے استاداں دا حق بندا۔ ہاں۔ تاں اس بندے نے کہیا کہ مٹھا جی، میں کوئی سکرین شاٹ نہیں، میں اپنی خوشی نال بھیج رہیا۔ لیاؤ، دیو۔ میں کہیا یار، اللہ تینوں بہتا دیوے۔ دکھاؤ۔ مٹھے یار، میں تیری وفا نوں من گیا 2023 توں بعد۔ صحیح گل۔ ایہہ نسوار والی ڈبی۔ اوئے۔ استاد جی، اوئے۔ ٹھیک ہے۔ پرلی سائیڈ استاد جی۔ اک چھوٹا مسئلہ وا جی۔ اوئے۔ ایہہ زیرو نہیں چلدا استاد جی۔ او تہاڈی خیر اوئے۔ نان P T A, P T A proof کراؤنا۔ ہیں؟ پی ٹی اے پروف کراؤنا، کہندا مٹھا جی، 4000 the phone آ، 9000 پی ٹی اے پروف تے لگن ڈیا وا۔ استاد جی، بٹناں تھلے پاؤڈر وی آ، فیس واش آ ایہہ۔ چھئیاں چھئیاں آ نا۔ ایہدے وچوں استاد جی انج شارپنر وی نکلدا وا۔ ہاں جی۔ سارا کچھ ہے ایہدے چ۔ ایہدے نال استاد جی سٹاپو وی کھیڈ لئی دے، اینج کر کے اینج کریدا۔ 16 پرو۔ ہاں جی۔ ہاں جی، اوہ وی دے گل آ۔ ہاں ہاں یار، کیا کہنے مٹھے۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی۔ ویڈیو شیڈیو وی چلدی چ؟ ہر شے 4K آ۔ ہیں؟ 4K۔ کوئی کسے دا 4K آ۔ 4K 1080 فریم آ، 30 تے رکھ کے کہندا چلائی جائیں، سیٹ رہے گا، ہیٹ نہیں ہوئے گا۔ اک ہور تہانوں وڈی گل دساں، تہاڈی کھلی پواواں، واٹر پروف آ۔ کیوں؟ اوہ فیر تے منہ ہی نہیں پورا ہوندا۔ انج کر اوئے۔ اج ایداں بنا لینا فیس۔ گڑگلے، انج کر۔ ہاں جی۔ انج کر۔ نہیں یار مٹھے، اوکے آ۔ ایہہ کرم ہوندا استاد جی، دیر آئے تے کرم ہوندا؟ نہیں۔ نہیں، کرم ہوندا ہے کہندا۔ اچھا، میں کہندا گرم ہوندا استاد جی۔ دیر آئے، دیکھ لو کیڈے ماٹھے آئے آ۔ زبردست۔ بڑا اچھا گفٹ تہانوں بھیجیا استاد جی۔ کمال ہے یار۔ تے دکھائیں۔ صحیح آ۔ ہیں؟ یار۔ مینوں پتا توں وی انج سٹنا وا۔ او نہیں سٹدا یار، میرے تے یقین نہیں آیا مٹھے۔ نہیں ہے۔ مٹھے، ٹھیکری وی کھیڈ لئی دی، ہاں جی، ٹھیکریاں تے کھیڈی دیاں۔ نہیں، نہیں، ٹیپو بول رہا۔ ایہہ بھاجی، اتلا بٹن کھول کے گل کر لو، کداں دی آواز آؤن لگی۔ ہائے ہائے۔ استاد جی، کان صاحب نے فرمایا وا کہ اج میں بڑا رواں واں، میرے نال جگت بازی کرو۔ چلو جی، جگت بازی کرو۔ اج جگتاں ہون گیاں بھائی۔ کیمرہ ایدھر آ، میں ایدھر آ۔ چلو، ہاں جی۔ انفارمیشن گئی سیگی۔ انفارمیشن گئی سی، اوہناں نے وچ ایویں ہی سٹ تی آ۔ انفارمیشن لے کے آئے سیگے سارے۔ چل بھئی، کوڑے تے کالی مرچ پائی ہوندی۔ ہائے، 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 ہائے۔ جگتاں کرو وی اج۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ چلو اج نا فلم دی آمد جگتاں کردے، ماڑیاں، پھکیاں، چنگیاں ساریاں تہاڈیاں۔ ٹھیک۔ تاں جے گھر بلیڈ رکھ لئی تے اوہ منھے نئیں لبھے، چوہے رکھ کے کھیڈن ڈئے آ۔ ہاں، ہاں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ ایدھر ویکھو، بلیاں دا چیپ لایا ہوندا سارے۔ ہاں۔ ہاں، ہاں، استاد جی، جنگل اگے پردہ لایا ہوندا۔ ہاں، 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 پورے جنگل اگے۔ کوڑے تے بسترا کیتا ہوندا سی۔ کوڑے تے؟ کوڑے تے۔ ایدھر دیکھ لو۔ ایدھر دیکھ لو۔ ہیں؟ تسیں دیکھ لو، میں بلر دیکھن ڈیا۔ چلو، تسیں دیکھ لو پہلے۔ پارک the get کھلا ہوندا۔ اچھا، زندگی چ نا کدی کسے ماڑے آدمی نوں، اچھا، مطلب ہن ایہدے ورگا بندہ نا، ایہنوں تسیں مہنگا موبائل بھیج تا تے ایہہ تے کوئی اچھی گل نئیں ہونی۔ ہاں۔ ایہہ وی بڑا رولا دا۔ ہاں جی۔ جیہدے کول بہتیاں چیزاں آ جان نا باہر دیاں ہولی ہولی، اوہ پھکا وی اونا ای ہو جاندا۔ استاد جی، 3500 دا آندا۔ قسم سے۔ آہ مہنگا وا۔ نئیں، میں گل کر رہیا نا۔ 1600 دا ڈبہ بند اے۔ یار، بڑی گل اے، جتھے رب نے رکھیا ہوندا نا، صحیح رہ جاندا ویسے۔ ننگے بندے نے جھولی چکی ہوندی۔ یار، توں کنی کو واری چکنی آ۔ یار، ایہہ میں چکی سی۔ اچھا جی۔ ہاں، ہالے وی موبائل چ لکھی دا ہر وار۔ ایہہ توں ہر تیجے دن چک لینا۔ لو استاد جی فیر۔ رات نوں جان لگے آ جائے گا میرے کول، کہ استاد جی کوئی مال دے دیو تھوڑا جیہا۔ نویں جگت لے لو فیر۔ ہاں جی۔ پینہ ہاتھی ہوندا۔ ہاں، ہاں۔ اوہ تاں دیکھ لو، وڈے ڈھڈ والا سپ ہوندا۔ چکڑ سکا کے سنبھال لیا ہوندا۔ اردو سپیکنگ کلینڈر ہوندا، آگے کو منہ کیجیے، آگے کو منہ کیجیے۔ ہتھ ریڑھی تے رشتہ کرن گئے ہوندے استاد جی۔ ہاں، ہاں۔ موت دا کھوہ لیک کر گیا ہوندا۔ استاد جی، کھسے چ بابا ستا ہوندا۔ ہاں، ہاں، سرخی لا کے بدلہ لین گیا میں۔ اک ٹارزن نوں کہی جاوے، اوئے حیا کریا کر، پورے پکڑے۔ کپڑے پکڑے، پورے کپڑے پا کے پھریا۔ پورے پورے پتیاں والی قمیض پایا کر۔ استاد جی، پنڈوں برات آوے نا، اگے کہندا مست ہوندا جیہڑا منہ نال پٹاکے چلاؤندا، ٹھا ٹھا ٹھا۔ تے جیہڑا ایہو جیہا پنڈ چ مست جنج نوں ڈرا دیندا، مٹھے کداں ذرا؟ اوہ یار۔ جنج دے اگے آ کے۔ کداں؟ بتک تے بہہ کے جنگ لڑی ہوندی اوہ۔ ہیں؟ بتک تے۔ اک بندے دا قافلہ ہوندا۔ ہاں، ایہی گل۔ ہاں، صحیح گل۔ جی، بندے دا قافلہ۔ دو بتکاں نال شرٹ ٹنگی ہوندی۔ اچھا، تے اوہ چونڈی لا کے، چونڈی لا کے۔ یعنی اوہدی جیہڑی چونج آ، اوہ چونڈی آ۔ تے دو بتکاں اینج کیتی، اوہناں نے کوئی شرٹ پھڑی۔ کیا بات۔ ہد ہد نال سائن کیتے ہوندے۔ اوئے، بیڈ تے سپیڈ بریکر ہوندا ای اوئے۔ ہیں؟ بیڈ تے سپیڈ۔ بیڈ تے کی؟ بیڈ تے سپیڈ بریکر ہوندا ای۔ ایس رخ۔ ایہدے ابے نوں ٹی وی the remote دم کرا کے پایا ایہنے تے۔ میں تہانوں اک زہر گل، تہاڈے نال وی ہوندا ہونا ساریاں نال۔ اکثر تسیں ایہہ شارٹ نئیں ویکھدے ہوندے؟ ہاں جی، ہاں جی۔ 40 سیکنڈ دا اک شارٹ آ تے ویکھدے ویکھدے تسیں سوں گئے آ تے ہن اوہ گھمی جا رہیا اے۔ اوہی چلی جا رہی آواز، اوہی آواز چلی جا رہی تے بندہ اٹھ کے کہندا، یار کی ہو رہیا اے؟ رپیٹ تے لگی ہوندی گل، ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ گڑکیلے ورگے بندے نا استاد جی واٹس ایپ وائس دا وی جواب دیندے ہوندے۔ اودھروں وائس میسج آیا کہ چل ٹھیک اے، فیر شام نوں ملدے۔ تے وائس ہالے سنی وی نئیں سی، اوکے چل فیر ٹھیک آ۔ ہاں، ہوندا کئی ہوندے۔ کئی بندے اپنا میسج کر کے فیر سنن ہوندے، میں صحیح کیتا وا۔ ہاں۔ آہو۔ آہو۔ ایداں تاں پتہ ایمرجنسی وارڈ چوں نکل کے آن والا، رزاق مر گیا۔ کھوتے دی وائر ریکارڈ کر کے ساؤنڈ سسٹم لا دے، کہندا ووکل چیک کر۔ نئیں، نئیں، کئی بندے وچارے فوتگی ہوئے نا، باہر آ کے کچھ نئیں کردے، پتہ نا باہر بچے کھڑے نیں سارے۔ ہاں جی۔ اندر گیا تے ڈاکٹر نے کہتا جی، باہر آ کے کہن گے، اللہ دا حکم پتر۔ ہاں جی، ہاں جی۔ بس اگوں نئیں کہنا وی فوت اے، ایہدا مطلب ایہی اے کہ اللہ دا حکم پتر۔ ایداں ای۔ بھائی گڑکیلے دے نین نقش اینج جیویں ڈھال توں نا تھلے آؤن ڈیا۔ آہ، مطلب تیز آ کے ڈھال توں تھلے آ۔ اتوں تھلے آ رہیا۔ پہلے دور تے کنک والیاں نے کنڈا رکھیا ہوندا جیہدے چ سائیڈ بھرنے وٹا پیندا سی، اوس وٹے ورگا منہ۔ اوئے۔ بھائی زاہد کہندے، اوہ تیری بڑی چڑھائی ورگی شکل آ۔ کنڈیاں پا کے رشتے اپنے نال کیتے ہوندے۔ ہاں، ہاں۔ تے گڑکیلا دیکھ لو استاد جی۔ ہاں۔ اپنی کوڑے والی ٹرالی ہوندی۔ ذاتی۔ اپنی۔ استاد جی، گڑکیلا دیکھ لو، ہاف پلیٹ گارا ہوندا۔ اوئے۔ باکسر نوں ایداں کر کے سن وجے نا تاں سلو مو بنیا، اوہدا ایداں دا منہ بندا۔ سلو مو۔ استاد جی، گڑکیلا دیکھ لو۔ جدوں ایتھوں پیندی سلو موشن چ۔ میں ورگا بندہ استاد جی اپنے تے لعنت پاؤندا ہوندا، دور فٹے پو میرا۔ اوئے۔ لکھ لعنت میرے تے۔ ہاں۔ لکڑ بھجا دور فٹے پو میری پیدائش تے، دور فٹے۔ اچھا جی۔ اچھا، کی کہیا جی؟ میں کہیا لکڑ بھجا کے رکھی ہوندی۔ اوہ جیہڑی ککاری۔ آہو۔ یار، اوہ آہ والی گیم نئیں، اوہ چ گیا، اوہدے تھپڑ مار کے آپ تھلے بہہ گیا اوہدی واری۔ اوہنے فیر ٹھا کے مار لیا، اٹھ تیری۔ لے اڈ تیری۔ استاد جی، بھائی گڑگیلا نا اکھاں بند کر کے شیشے دے نال اپنے آپ تے لعنت پاوے تے اکھاں کھول کے دیکھے پئی اے کہ نئیں۔ ایداں دے بندے نوں ویاہ تے نہ بلائیے تے باہروں کھلو کے اوہدے کناں کھول دوں میں۔ کیا ہوا؟ سائیں، میں گڈیاں دا کاروبار کرن لگا۔ شو روم وڈا ای کھیل لینا۔ سوٹی نال دانداں بنھ کے جالے لائے ہوندے۔ کہندا ساڈے گھر قدرتی لچھے آ تے میں گیا تے جالیاں تے چینی سٹی ایہناں نے۔ جدوں جالے لگے۔ یار، قدرتی لچھے، قدرتی لچھے کیہڑے ہوندے یار؟ میں کہندا ساڈے گھر قدرتی لچھے آ۔ تے اتے چینی سٹی۔ یعنی نیانے کھلوتے تے۔ مکڑی دے جالے، اوہناں دے اتے چینی سٹی۔ جی، اوہ چپیڑ والا کھیل نئیں، اوہ چ اپنی سس دا ناں لگا پا۔ کہندا اوہدا تھپڑ پے رہے۔ اوہدی طبیعت نئیں صحیح، گھر آ کے مار لئی، گھر آ کے مار لئی۔ گھر آ کے مار کے ستی نوں پین ڈئی۔ اوہنے کہندا چپیڑ والی گیم تے بھیج کے نا اوہناں نوں کہندا تہاڈے ہوم ڈلیوری دی سہولت موجود اے۔ چپیڑ والے بندے نوں موٹر سائیکل تے لین جا رہیا لاری اڈے۔ سس نوں کہندا، "اٹھ کے میں آ رہیا۔" لے وی اج میں سس نے وی کڈھیا۔ ایہدا جتنا مقابلہ سی، اوہنوں لین جا رہیا۔ اچھا۔ وی اوتھے اوہ رستے چ کہندا، "یار، اک گل کر، اوتھے کم آ جانا، میں کم جانا، توں ایتھے مار لا سائیڈ توں روک کے۔" ضرور جانا ایڈی دور۔ ایڈی دور ضرور جانا۔ یار، کلٹس گڈی جمپ توں انج کر کے پچھوں ڈگی کھلے تاں منہ مڑنا۔ استاد جی۔ اچھا، جیہدی ڈگی پہلے کھلی ہوندی، "اوئے ایہنوں پھڑ لا کالو، میں تینوں کہی جاندا یار۔" اوہ گیا اودھر، ایہنے ساری رات کالو یار اینا ای گند پاؤندیاں نیں یار، ماں سمیت ایہناں نوں سٹ گیا۔ میں کوشش کردا۔ مذاق نئیں کر، پھڑ لے ایہنوں۔ اودھر گیا ایہہ۔ توڑا لے لا، توڑا لے لا۔ ماں سمیت چکنا ای ایہنوں۔ پہلے ایتھے لے کے معافی منگے استاد جی کولوں وی اگے توں نئیں کردی میں۔ پیریں پوے۔ پھڑ کے لے آ ایہنوں ایتھے۔ اوہ تنے ای ایتھے آ۔ مجرم پیش کیا جائے۔ جا توں وی فریم پھڑ لے توں۔ لے وی کالو جی پھڑے نیں، اک منٹ میں تینوں دکھانا۔ لے جی کالو بلی پھڑ رہیا ناظرین۔ کیمرا کتھے؟ ٹھہر جا اک منٹ۔ بلیاں نوں پتا لگ گیا، گھیرا پے گیا وا، کالو آ گیا بھائی۔ کالو جی جاوے نا، کسے ہور نوں گل سناوے نا۔ دو جنے ہون نا فیر۔ لؤ جی، آ پھڑ یار۔ اک بلیاں نوں گھیرا پاوے۔ ہاں۔ کالو دی ویڈیو میں پوری بناؤنی اے۔ اک دانا پاوے۔ ایہہ آ گئی کالو۔ جا مہر توں آ۔ کی آ میں؟ بلیاں پھڑن۔ مہر جا۔ میں جا جی۔ بھائی امداد، تسیں نہ جا، تہانوں نانا ابو سمجھ نئیں آ۔ نئیں، واقعی نئیں میں جانا، میرے چل جا توں، مرے کتھے۔ پھڑ لا، آ ٹھیک۔ پا، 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 اوہدا کدھر؟ ایہدے اتے پا دے، سر تے پا دے ایہدے۔ اوئے، کالو چھڈ تے سہی۔ ابا جی، چل۔ Okay, okay. او نئیں، نئیں۔ کیا کالو، ایتھے کپڑا پا کے تے کبوتر بنا دے۔ پھڑی گئی آ۔ اوہدی ماں۔ او یار، اوہ پا نا اوہدے وچ جیہڑا توں پھڑیا سی۔ بورا لیا، بورا۔ بورا۔ او تھوڑی دھون توں پھڑ، تھوڑی دھون توں، دوجے ہتھ نال دھون توں پھڑ، دوجے ہتھ نال دھون توں پھڑ۔ ایتھوں پھڑ، پھڑ گھٹ کے کجھ۔ نہ، نہ۔ بس، بس، بس۔ بس، کجھ نئیں، آرام نال، آرام نال، آرام نال۔ بچاؤ کر رہی پورا اپنا۔ بس ٹھیک۔ او تیری خیر۔ چھڈیں نا، ایہنے پے جانا ای۔ او نئیں پیندی۔ او بورا لیا کوئی یار۔ مانو، ٹھہر جا اک منٹ، میں کیہڑا کتے چمی لے لواں تیری۔ او تیرے تے لعنت اوئے۔ اوئے سارا خراب۔ اوئے کوڑا۔ ایڈا کپڑا چک لیایا۔ کالو پیار۔ یار کوئی ٹوکری نئیں ہیگی؟ ٹوکری نال پھڑ لے کوئی۔ کالو پیار۔ اوہنوں تے اینج کر کے پا دے۔ باسکٹ لیا ساجی۔ کالو پیار نال، پیار نال۔ ہاں، ہاں، لیا، ہاں، لیا۔ لے۔ او بیٹے۔ او بھائی۔ اوئے آ میرا وچھا تھلے۔ حکیم والا سوٹ آ۔ او یار۔ اوئے۔ او یار توں بورا مہر پھڑ لیا کی؟ یار، تسیں بلی نوں پچھنا تیرا سوٹ۔ نونی پریشان ہو گیا۔ مانو ٹھہر جا، توں بہت ذلیل کیتا سانوں۔ بلی نوں پچھنا تیرا قصور نئیں پیا۔ اوئے، ایہدے چ طاقت چیک کر۔ ایہہ جم کردی اے۔ ٹوکری شوکری کوئی نئیں انج اتے دین والی؟ دوجا کتھے؟ کوئی کپڑے والی ٹوکری، کوئی ٹب، کوئی بالٹی۔ ہاں، بس ٹھیک آ، اوکے۔ ایہہ چ رکھ۔ اتوں بند کر، بند کر، بند کر، بند کر، بند کر، بند۔ اوکے، بس ٹھیک، بس ٹھیک۔ لؤ جی، اک پھڑ لئی آ ساج جی۔ بس، اوہ دوجا کتھے اے؟ ایتھے ای، ایتھے ای آ جا۔ کالو جا دوجا پھڑ۔ آ جا، دوجا وی پھڑی۔ یار، توں درمیان چوں کدی نئیں پھڑی دا ہوندا۔ اگوں دھون توں پھڑی دا وا۔ ساج جی، مر جانی سیگی۔ پیارے نوں خراب ہو جانے سارا۔ اوہ کداں گھبرایا پھردا جیویں مگرمچھ۔ اوہ بڑی اوکھی پھڑی آ۔ بلی پھڑن لگے گھٹ، جیہڑا ڈگ کے بچدا بچدا نا، اوہدے چ بہتا کم۔ ساج جی، اودوں ڈائی مار کے پھڑی نئیں۔ آہو۔ اوہ خان صاحب۔ جان نئیں دتی۔ گڈی دے کول ای آ۔ کتے تیں دوآ پھڑ لیا وا، کڈا؟ توں نئیں پھڑدا، تینوں کی؟ استاد جی، میں آہ ڈبہ پھڑ کے لیا۔ سویرے 6 والے ٹائم چ ساج جی بٹھا دیاں گا۔ آہ ہن جا ای رہی اے 6۔ اک جان لگا پھڑ لوں گا ساج جی، دو ہو گئے۔ شرماؤندا۔ جی اے کالو، باقی ہاں، ماننا فیر۔ استاد جی، نوندراں بہت۔ کالو، پھڑ لے دوجی وی۔ کالو جی، تن بوتلاں لگنیاں، تن ٹیکے لگنے، تینوں کچھ وی نہیں ہونا۔ استاد جی دا رولا تے کوئی نہیں، کوئی سائیڈ افیکٹ کوئی؟ نہیں، نہیں، 22 ٹیکے تیرے تے نہیں لگنے بس۔ کیہدی کھبی بانہہ وا؟ نہیں، نہیں بھراوا، سرجری دندی وڈھی اے کہ ہتھ وجا؟ اوئے نوندراں ماریاں بھروتیاں۔ ہٹو، ہٹو۔ ہاں جی، او۔ Urdu speaking. ایہہ کیہڑا بٹن دبی رکھیا وا؟ نہیں بنی جی ویڈیو؟ بن گئی، بن گئی۔ استاد جی، ایہہ کتے اگے پکڑ نہ ہو جاوے جنیاں بلیاں پھڑ لیاں۔ نہیں، نہیں بھائی، اسیں اوہناں کوئی ظلم زیادتی نہیں کر رہے۔ اوکے۔ ساڈا نقصان ہوندا ایتھے بہت۔ استاد جی، اک رہ گیا ہن۔ دو نہیں، اک بچہ وا، اک ماں وا۔ ماں وی آ؟ ماں تے پھڑنی آ۔ نہیں، نہیں، عزت تے ہتھ نہیں پا سکدا میں کسے دی بھائی، اوہ۔ یار، عزت تے ہتھ نہیں پاؤنا توں۔ ٹھیک اے سر۔ صرف توں اوہناں نوں چک کے ماں پتراں نوں، بچیاں نوں، ساریاں نوں سمیت توں کتے ماں نہ پھڑی تے ہور مہینے بعد ایتھے ہور تن چار پیسے۔ مہینہ، ہفتہ۔ ہاں جی، بس ٹھیک اے، ٹھیک اے، اوکے۔ ویسے بھائی امداد کول بلیاں نہیں۔ اوہ تاں ویکھن ڈئی استاد جی۔ ہیں؟ ددھ پا دے تھوڑا جیہا کولی چ نا، ددھ پا کے۔ او میں دوجی آں، ٹھہر جا اک منٹ۔ اورے کر ذرا۔ اوہ کالو، اوہ کالو گئی، کالو گئی، کالو گئی، نپ، نپ، نپ۔ ہاں۔ ٹیپ لا دے تے۔ اوہ بڑے حساب نال۔ پینی ہن، پینی ہن بابا جی۔ نہ ڈرو، نہ ڈرو، نہ۔ ایہنوں بند کر دے۔ ڈبہ دوجا لیا۔ نہیں پیندی یار۔ ایہنوں ایہدے اتے پا دیندے کوئی۔ ڈبہ دوآ لیا۔ ایہنے مارنا۔ نہیں، آ گئی۔ نہیں پیندی۔ پینا ہی اے۔ او نہیں پیندی یار۔ او ویپر کھولی آ، ویپر۔ ایہدے اتے۔ کالو، ایہنوں سٹ ایہدے وچ۔ او جالی والا پردہ کدھر گیا؟ او یار، کیوں ڈرنے؟ بلی آ، اوہ کہ راکٹ لانچر آ گئی۔ ایہنوں کڈھ باہر۔ اوئے، پھڑی جانی ہونی۔ ہونی پھڑی جانی اے۔ کوئی ڈبہ پھڑ۔ ڈبہ کوئی ہور پھڑ یار۔ ایہنوں انج رکھیں بالکل۔ ڈبہ ہور کوئی۔ او یار، کوئی لیا۔ لے یار کوئی، آ سٹ دے اورے، آ اورے دے۔ آ ڈھکن بند کر دو۔ آ بلی تے سٹنی اے۔ نہیں، اورے دے ذرا، سٹ اورے۔ یار، ڈبہ پچھ کے دیو، ٹوکری نہیں ہیگی۔ بس ٹھیک۔ پراں نوں کر وی، پراں نوں۔ Okay, okay. پنچ نہ مار دے بلی تھوڑا جیہا۔ اوئے بیڑا غرق۔ ہاں۔ بیٹے منہ تیرا۔ کی ہویا؟ او بانہہ چوں نکل گئی اوہدی۔ نکل گئی۔ کالو، سٹ یار اوتھے۔ نہیں، نہیں، اوہ پھڑ، پھڑ۔ نہیں، ایہدے وچ ای سر جی۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ ڈبہ اوتھے ڈبے چ ڈال دے۔ اوہدی بال نہ پھڑو جی۔ کالو، ایتھوں نا، ایہہ باہواں پھڑ کے رکھنا۔ آ کھول، آ کھول۔ آ لے، کالو ایدھر لیا۔ چلو، چلو، چلو۔ ایہہ ہن نہیں جاندی۔ اوئے، بس۔ کی گل، کتے برچھی مار گئی؟ او بلی رہ گئی وڈی، ایہہ۔ وڈی بلی وی آ گئی اے۔ کالو، کوئی توڑا وڈا پھڑ۔ او ٹھہرو، میں لیاندا۔ اوئے بورا۔ بچے آ اوہدے، ماڑے کول یتیم کر دے۔ او یار، نہیں، اسیں کچھ نہیں کرن ڈئے یار، اسیں کچھ نہیں۔ ایہنوں ایہدے تے پا دے بیگ۔ ہیں؟ بیگ، اوہ پا دو۔ اوہ کچھ نہیں، کی برچھی مارتی اوہنے۔ ماں دے پتاں توں۔ کالو، دوجی واری وی پھڑ لئی۔ ہاں جی۔ یار، کمال اے، کالو من گیا تے۔ کالو، بلی پھڑ لے۔ میں چپ کر کے بہہ گئی ایہدے وچ۔ ٹھیکے تے بلیاں پھڑدا وا۔ میں چپ کر کے بہہ گئی ایہدے وچ۔ کالو کوئی پاوے لے کے آیا کہ؟ اوئے، کوئی بورا لیا ہونا۔ پاوے لے کے آیا۔ کالو، میں جو تتر بورا یا کوئی چادر پھڑ لا اوتھوں۔ آ بلی پھڑی اے۔ چل آؤ یار، بلی پھڑی۔ اے چلو، پیر پھس جانے آ۔ جالی والا۔ آہو، ایہنوں انج کر کے اتے پا کے نا۔ آہو، بس۔ ڈبل کرو، ڈبل۔ کالو آ یار۔ آہ تے پھڑو۔ آ ایہنوں پھڑا، اتوں پھڑ لے، ایداں جداں کالو نے پھڑیا۔ ایتھوں پھڑ۔ تھلوں کر کے، ایتھوں کر کے۔ چل۔ بس۔ آہ پوری فیملی اکٹھی شفٹ کرنی اے اک جگہ تے۔ آیا، آیا، آیا۔ کالو آ، آ، اوئے۔ کالو بلی پھڑ۔ بلی پھڑ چلاں گے۔ چل، چل، کالو آ۔ چل، آیا، آیا، آیا۔ ایہنے رہنا ایتھے ہی اے۔ کپڑا ایہدے اتے پا کے نا، اگوں ایہنوں رکھنا کاہ چاہو تے پھڑو۔ اوہنوں اپنے دل چ رکھاں گے سارے۔ بھائی، آ دینا فون آ رہیا۔ فون آ رہیا۔ نہیں، ڈبل نہیں کرنا۔ نہیں، نہیں پاڑدی، اوہ نہیں پاڑدی یار، ایڈی نہیں کردی۔ نہیں یار، پاڑدی۔ نہیں، نہیں، اکٹھیاں چھڈاں میں جتھے وی چھڈنا۔ میں کہندا بھائی باہر آ جانی ایہنوں، نہیں ساجی تیرے سر ہو جانی۔ ایدھر نہیں ہیگی، آ جائے گی۔ اوہ بیٹھی اے۔ اوہ تھلے بیٹھی۔ آ جائے گی، آ جائے گی۔ آئے گی، آئے گی، آ جا۔ چلدے شو چ آئے گی۔ ایہنوں پتہ کداں ویڈیو بنا دے۔ میرا چہرہ سکیچ کر لیا وا۔ سکیچ، سکین۔ اوہنے کالو دی تصویر کھچ لئی۔ ایہہ کالو دے سر وا، ایہہ ناچے بلی آ۔ یار، اوہ دساں۔ یار، ایہنوں نا کوئی ڈبہ لے آؤ یار، جا کے کتے۔ چولاں مار۔ ماری تاں نہیں۔ نہیں، نہیں، دیسی ہیگا، ہوا ٹھنڈی، اے سی ہے، اوہ اے سی ہے۔ ایہدے اندر واڑ دے ایہنوں ویسے۔ سیٹ ہی ہل گئی ہے جی۔ اوئے ہوئے۔ کالو، کیا کہنے یار، میں تیرا مداح بن گیا۔ میں تیرے توں پتہ نہیں، گل گل تے مداح ہوئے نا، اوہنے کچیٹا ڈھاتا وا۔ ایہہ بھائی بڑی، ایہہ کالو دا ہی کم آ۔ دسیں ذرا۔ اوئے استاد جی، مریا کتا وی بڑی دور سٹ کے آؤندا۔ ایہہ کہندا میرے پیٹ چ کجھ ہونا۔ آ اوتھے، اوتھے رکھ۔ آ چل، ایہہ چ پا، کالو، ایہہ چ پا۔ لے۔ نہیں، نہیں، ایہنوں پا، کالو، ایہنوں پا۔ صاف کر لینا۔ اوہ ویکھو کنا گندا لے لو۔ اوہ کتے سیما بنیا اوہنے۔ کی ہو گیا بھائی؟ بانہہ وی پاؤنی نا۔ اور ایہدا ایہہ وی حساب ہو سکدا کہ بیٹھی ہے نا، ایہنوں انج کر کے اتے پا ہویا۔ استاد جی، کی گل ہو گئی؟ بلٹی کرانی آ۔ بلی بلٹی کرانی آ۔ میں تے چھڈ گیا۔ یار، تیری صبح 6 وجے والی ٹرین لاہور سٹیشن تے۔ ایہہ اودھر تاں گیا آ پتر۔ یار، ایتھے ٹیپ نہیں ہیگی، اتے ٹیپ لپیٹی آ۔ چل او بھائی۔ آہ سائیڈ توں ٹیپ لا لو۔ او فٹافٹ چل کرو، کوئی کنٹینر لگا، بلی لوڈ کراؤنی ہے۔ ایہدا کارٹون چک لیا سی۔ ایہنے چھال مارنی، ایہنے چھال۔ او بیٹے، توں تاں ڈرمی چ آٹا پاؤندے آ۔ واہ رے واہ سلمان صاحب۔ چل۔ اوہ تاں ٹیپ پھڑاؤ۔ اوکے ہو گیا۔ نہیں، نہیں، سارا ہے۔ ایداں کر، ٹیپ رہن دے، آئی ٹی سی نوں گفٹ پیک کر دے۔ غلط، غلط بند کیتی ہے یار۔ استاد جی نا۔ ایہہ اک اتے نوں ہونی۔ نہیں، ایہہ ہن بلی نوں ہونا ہے۔ اوہنے ایدھروں دی، تینوں ایہہ تھلے ہونا، تینوں تاں جانا۔ ایہہ کھل جا، سم سم ہو جانا۔ یار، ایہناں ایداں گھٹ کے رکھ یار۔ تاں کہ نا بند ہو۔ ایہنوں ہن تھللی سائیڈ تے کر دو، اس ایریا۔ ایہناں بند ہو جانا۔ ہاں۔ اور ایہدا جیہڑا کیمرہ سی، میں اوہدی ایدھر اکھاں دکھاواں ایہناں نوں۔ اس ٹائم سائیڈ ہو گئے۔ ایہدی ماں وی جانور۔ اگے لگا دیو کیمرہ، کچھ نہیں۔ اوہنے ڈائی مارنی آ۔ نہیں، ڈائی، ایہہ کیہڑا جیکی شروف آ؟ جیکی شروف۔ چل بس۔ چلو۔ ایہنوں نکر، ایہنوں اوپر کر۔ بیسیکلی نا کڑکیلے نوں دیکھ کے بلی چور۔ ایہہ نکر نوں تاں کر۔ کیہدی نوں؟ آپ اتے لیاؤنا وا۔ ایہہ اک نکر صرف لیاؤنی۔ ایہہ ایدھروں دی انج انگلی پا کے تاں کر۔ یار نہیں۔ ماں وا نا۔ یار، آ جانی آ، تینوں نہیں نا پتا بیٹے۔ یار، اوہنے بہت کہیا وا۔ ہاں جی۔ کہہ وی دیا سی میں تینوں۔ باقی 1100 ٹائم بنی آ سر۔ بھا جی، ایہہ بروس لی والا نظام آ۔ ہاں جی، ایویں۔ بھائی، بندے بنا لئے۔ لگے گا بھائی۔ ایہہ نا کہ سٹن چلے کہ چھڈ کے آؤنیاں وا، پیار نال ماں وی بڑا پورا جوڑا۔ نہیں، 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 آرام نال، ایہناں نوں کچھ نہیں کہنا۔ اکٹھے رہن۔ ایہناں نوں اک اک سوٹ استاد جی۔ میں جیہڑی گل اصولن آ، دیکھو چلیاں۔ پچھے چول سٹ کے جانا انج کر کے۔ چلیاں وا۔ اوہ چلیاں۔ کدھر گئی؟ راشن۔ اوتھے گڈی تے۔ ادھر کر ساڈی گڈی دا تھلے نظام خراب کر دیوے کہ جی انج تے انج۔ بلیاں دا چنبا زیبا بلاوے، ساڈا بلیاں دا چنبا۔ نہیں، ایہہ بلی دے اتے پانا۔ چلو، اساں کمبن ڈئی آ۔ جانا۔ بھا جی، کی؟ کتے رخصت کرنے بلی نوں تسی؟ بیٹا ٹھہر جا اک منٹ کتے۔ ہائے۔ ایہہ بیسیکلی نا بلیاں چوڑ ہوئیاں بھائی امداد دا کر کے۔ اوہ کہن ڈئیاں گدڑ رکھیا سانوں کڈھن ڈئے۔ ایداں دے بندے آہ بٹن نہیں کھولدے، اینج پھردے رہندے۔ اوہ کی گل آ اوئے؟ توں بٹن کھول لے۔ ایہنوں سدھا کر کے نا ڈبہ، ایہدے وچ دوویں لد دے۔ نہیں استاد جی، وچ ددھ دا رکھ۔ ہاں، اوہ وی رکھ دینے، اوہ وی رکھ دینے وچ۔ اچھا، کڈا گتا لے، 32 انچ دی؟ ٹیپ تے اودھر ہی ہے نہیں سی۔ ایہناں کوئی ایہدے چوں چھال نہیں ماری جانی، ٹینشن نہ لے۔ نہیں استاد جی، لے۔ استاد جی، کنਧاں ٹپ جانیاں وا۔ پوری چھت ٹپ جان۔ ہاں جی۔ پوری چھت ٹپ جان، ایڈی ڈائی آ بلی دی۔ ہاں جی۔ سدھا کرنا، وچ سٹ کے اتوں ڈھکن بند کر دیں۔ کردا رہنا، کوئی گل تے چج سواد دی کریا کر۔ ہاں، انج رکھ کے نا ایہنوں۔ نہیں، نہیں، انج نہیں۔ اک کھول، اک بند کر، کوئی وی اک بند کر۔ ہن وڈے والا بند کر، ہن چھوٹے والا بند کر، ہن وڈے والا کر۔ انج کرنا پین۔ اوہناں تے ٹیپ لاؤ۔ انج کر کے، بس انج کر کے تے اتے کوئی چیز رکھ دینی کتنی، انج کر کے بس۔ ایہہ چ بلیاں پا کے ٹیپ لا کے سویرے شپ نکلدے آ، اوہنے بلی سٹ کے آؤ۔ کل اوہدے چ پلٹا کے سٹ کے۔ پیار نال رکھیں، سٹ کیہدے وچ پلٹا کے؟ ایہدے وچ۔ استاد جی، فیر نکل جان گیاں۔ نہیں نکلدی یار کالو۔ اوہ نہیں نکلدیاں یار۔ استاد جی، بورا جداں پہلے میں چھڈ کے آیا نا، مینوں خالی بورا دے دینا، میں آپے لے یار، ایس ٹائم ہالے ہن گھنٹہ لگ جائے، 1.5 گھنٹہ، جے ماں نال، ماں توں علاوہ نہیں چھڈ کے آؤنیاں۔ استاد جی، اے سی ٹائپ دیکھو نظام، پوری ہوا چل رہی۔ یار، اوہنوں وچارے نوں ساہ تاں نکلن دے کالو جی آپ۔ اوئے کسے اوہ توں باجا رکھیا وا کہ؟ ہلکا جیہا جل تھل تے کرائیے ذرا۔ اورے لیا۔ لؤ جی۔ اچھا، بولدا ایداں جداں تھلے والا پل گرم آ۔ ایہناں چ مٹر پائے ہون استاد جی۔ نال بلی دی کتاب رکھ دینا چھوٹی جیہی، جیہڑی نال ہوندی اے۔ ہاں۔ بھا جی، مینوں تاں لگن ڈیا ڈر۔ سدھی صاف گل ہوئی۔ ہاں جی۔ ڈر نہ، جدوں ایتھے گجر ڈریا بیٹھا، تینوں کیہڑی لوڑ؟ پورا لا کے۔ ہاں، اک منٹ۔ لے گئے۔ میں کہیا جی، پھپھو نے ٹیپ ہیگی، ٹیپ مل گئی، ٹیپ۔ ٹیپ ہیگی۔ ٹیپ لاک ہو گیا وا۔ لیا، لیا، لیا ٹیپ۔ گھٹ کی اے استاد جی ٹیپ؟ اللہ خیر۔ آ لو، اوہنے موڈھے تے رکھ لیا جیویں جیتو پاکستان نوں جتی اے۔ نال، نال، نال جوڑ۔ نہیں، بہتا وی نہیں۔ اوہ ٹیپ وی لاؤنی آ۔ ایہدے منہ تے لاؤ استاد جی پہلے۔ اوہدی بانہہ کڈھ لئی پت۔ بانہہ وی، توں وی ایہدے چ ہی آ۔ چھڈ دے پرے کر۔ ہاں، پوری فیملی آئی ہے۔ کھلے ڈلھے رہن گے بھائی۔ آہ ویکھ لے، لگدا قسطاں تے لئی بلی، دیکھیں کیویں چکی جاندا۔ اوہ رات دی روشنی کرن ڈیا۔ بلی واپس کرن ڈیا۔ ہاں، اندر سیلنگ وی کرانی اے بھا جی۔ آہ ویکھ، لگدا کلی لاڑے دی مووی بناؤن ڈیا۔ کمپریسر چکیا۔ اے؟ اوئے۔ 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 ایہہ کی سی؟ جی، ڈبہ کیہڑا نال ہی دے آنا۔ یار، اوہ جو دا اپنا ہی۔ نہیں، نہیں، اوہدی فیر وی لوڑ پیندی۔ اوہ تیرے دند سیک ماردے کداں؟ اوئے، ہاں، ہاں۔ تیرے دند ایہہ نہیں سر ہویا۔ مال پیک کرو یار، مال پیک کرو۔ چلو، چلو، شرٹاں پاؤ تنے وچ۔ ایدھر۔ ہیں؟ ایہہ تہاڈے سر واسطے۔ یار، بسم اللہ۔ سٹ یار۔ دھیان نال یار، دھیان۔ ایہدے وچ نہیں سٹنا۔ دروازے کھولو نا۔ کھولو بلیاں میں ماہی سانوں سٹ۔ اوئے، ایہہ تاں نہیں، اک اک کر کے، صبر، صبر۔ او توں تاں ٹھہر جا، کٹھی لدنی اے وچ، ٹھہر۔ ایہنے کھول دینی اے۔ انج ایہنوں پٹھا رکھ پہلے۔ ایداں۔ ہاں، ایہنوں پٹھا رکھ دے۔ تیرے تک تے چھٹے پاؤن آئی آ۔ چلو استاد جی۔ او نہیں، او ٹھہر جا، ایتھوں گئی ہویا۔ کتھے گئی؟ ایں او ایں نوں نکل گئی۔ او نہیں وچ۔ ایہہ گھر جاندا وا۔ ایں نوں نکل گئی۔ ایں بھڑ گئی آ۔ استاد جی۔ اوہ ایہہ کہندا، چلو استاد جی۔ آؤ لت وچ۔ ہاں جی۔ ہن نہ ماما۔ کالو صاحب، نہ ایداں کرو۔ چل وی کالو۔ او ٹھہر جا، چل وی کالو، کتے ٹھہر جا، کتے ٹھہر۔ ڈبہ وی سٹ دے۔ ایہنوں ڈبے۔ اک منٹ، میں طریقہ دسدا۔ ایہہ میں ایتھوں پاڑ لیندے آں۔ نہیں، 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 میں تینوں دسدا۔ چھڈ، چھڈ، اک منٹ چھڈ۔ ایہہ پتا کی کرو؟ ایہنوں انج، انج، انج کریو تے نال سٹو۔ اوہ بھوندیاں رہن گیاں۔ میں صحیح کہہ رہیا؟ آہو۔ میں صحیح کہہ رہیا؟ انج، انج، انج کریو۔ اوہنوں آسرا مل رہیا وا باہر آؤن دا۔ اوہ دل کرے اندروں گھل جائے۔ او چل یار، کھول۔ نہ، نہ، نہ۔ او ٹھہر جا، اوہ ایڈی کھول۔ ڈائی نہیں اے ایہدی۔ اوئے، تیری ڈائی دی، ٹھہر اک منٹ۔ بلی دی لسی نہ بن جے۔ بھائی، یہ کیا ہو رہا ہے؟ بہہ گئی استاد جی۔ بھائی، یہ کیا ہو رہا ہے؟ ایہہ جیتو پاکستان ڈبہ کھول۔ دوویں ڈبے کٹھے سٹنے سی۔ ہاں۔ او یار، آ۔ اوئے بس کتے کھورا۔ اوئے، انج بلی کڈھ کے نا ایہہ وچوں انج۔ اوئے ہتھ نال پھڑ کے سٹ دو۔ وچ سٹ دے۔ توں سٹ۔ اک منٹ یار۔ او پت، تے کتے گھیو پے جاؤگا۔ میں تینوں طریقہ دسدا۔ اوہ کپڑا پھڑ۔ اوہنوں بیلنس۔ استاد جی، کچھ وی نہیں ہونا۔ بیٹا، اک منٹ ٹھہر، میں آہ دیکھو، آہ ڈھکن۔ اوہ ٹھہر تے جا، ڈھکن۔ نہیں، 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 نہیں۔ ایہہ تہانوں کلر نال دینا پینا وا۔ یار، اک منٹ ٹھہر۔ ایہہ بلی the favourite colour آ۔ کالو جی۔ او ٹھہر جو جی۔ ایڈا۔ بلیاں دا چنبا وے بابلا وے۔ ٹھہر جا کتے۔ تہاڈا کر کے بلی نے اعتراض کیتا وی آہ گینے جیہے لگے، سانوں کڈھن گے۔ اساں اڈ جانا۔ اوہ بلی نے کہنا ساڈے نالوں تہانوں ڈریکولا عزیز آ۔ اساں اڈ۔ یار، اوہدی پہلے پورا گانا سن لو۔ اوہدا پورا گانا پہلے سن لو۔ اوہنے دوجی واری شروع کیتا، اس توں بعد کچھ کر لینا۔ اچھا۔ چل یار۔ ہاں، اوہ سن لو، اوہ تاں کم مکے۔ چنگا۔ چنگا۔ مڑ کے 5 منٹ بعد فیر گاؤنا۔ شاہ جی، انے کیہڑے چاواں لائی جاندے آ؟ کہندا اوہ مڑ کے 5 منٹ بعد فیر گاؤنا۔ آہ لے، انج رکھیا کرو چیز۔ ہاں، ایہدا کی کرنا؟ او استاد جی۔ مٹھا جی۔ اوہ توں بند چکی آ۔ تے رکھ دے وچ۔ چل، جد تک نہیں ایدھر پاؤن ڈے، بلی دا پیر مونہہ۔ او یار۔ پرے ہو، پرے ہو، پرے ہو، میں تینوں دس دینا۔ لؤ جی، ہن ایہدے چ کبوتر کڈھیو۔ اک منٹ، اک منٹ۔ استاد جی، دھون نوں پیندی آ، ایتھے دندی وڑدی آ۔ جینوئن گل آ، بلی ہمیشہ ایتھے اڈ کے نے آہ چک مارنا ہوندا، بوٹی۔ تیرے تالو تے مشال پئی اے، کداں؟ ٹھہر جا اک منٹ۔ اچھا، ٹیٹو بناؤندی استاد جی، ایتھے اینج کر کے تارا بن جاندا وا۔ تارا را ری را را را، اوہ بندا۔ لو جی، ہونا ککھ وی نہیں۔ ایدھر، ایدھر نوں تھلے رکھ۔ ہاں۔ بجلی دا ڈرامہ لگن ڈیا وا۔ سانوں آپ وی نہیں سمجھ آ رہی۔ ایتھے ہتھ رکھ بس۔ جتھے مرضی ہتھ رکھ لو۔ نہیں تے بلی ایدھر لیا، ایدھر، ایدھر لیا۔ بلی کدھر دی وار؟ اوئے، آہ دیکھ ایدھروں۔ ایہہ مینوں لگدا ایہہ دوویں چلے جانیاں ای۔ ایہہ ایہناں دی رہائی دا بندوبست ہو رہیا۔ استاد جی، آہ دیکھو، ایہنوں نا، اک منٹ۔ استاد جی، تھوڑی جیہی سپیس۔ اوئے، اک منٹ۔ آؤندے، آؤندے۔ او میں استاد جی کہندا ڈبے سمیت۔ ہتھ رکھیں۔ آہو، نہیں، نہیں، کل تینوں سمجھ آئی میں کی کر رہیا؟ ایہنوں کپڑے نوں، کپڑے۔ او نہیں یار۔ Okay, okay, okay. ڈبہ سمیت سٹ دے۔ نہیں، نہیں، آہ چکر صحیح اے۔ اگے جاندے، ہاں، ٹھیک۔ تھوڑا لوز کر، تھوڑا لوز کر۔ آہ ڈھکن چکو سوہنا۔ ایڈی ساری کپڑا رکھ کے اوپر ٹیبل تے بھیج دیو۔ ایہدے وچ ای سٹ دے نال ای ایہنوں۔ کپڑا وی جان دیو نال اک واری۔ کپڑا تے تھلے، کپڑا ٹائٹ کرو۔ اوہ او لکھ لعنت، کتے بلی دی تار لگی، ہس پین ڈے تینوں۔ بند کر دے، بند کر دے، بند۔ بند کتھوں؟ یار لکھ لعنت تیرے تے یار، میں۔ فیر آ گئی، فیر آ گئی۔ یار کوئی حال نہیں یار تیرا۔ استاد جی، ہن اودھروں کھلیا، میں کتھے سٹتی؟ جسے آزادی مل گئی ہو، وہ اس طرح کا۔ دونوں ادھر، ادھر۔ اوئے، کرو آئی۔ یار، آہ کی چکر ہویا لے؟ میری سنو گل۔ اوئے، اوہ پڑ گئی، اوہ۔ اک گل دساں استاد جی، ٹکے دیاں بلیاں نہیں، تسی 3 دن لازمی کیمرے تول لینے، جدوں تدوں انجوائے کرو۔ چلو۔ او پھڑ، پھڑ، اوئے، پھڑ یار، پھڑ۔ سلوار پھڑ، اوئے۔ میرے سٹ لگ گئی، بڑی پیڑی۔ کدے؟ نہیں، توں کی کر؟ دھون توں کر۔ نہیں، اوتھے چھٹ ڈگ۔ میں پھڑیں کیمرہ اک منٹ۔ اوئے، یار، دند نہیں پتا نہیں لگنا ہن۔ دند چ نے فل ٹائم آ۔ میرے اتے کیہڑی لگی؟ میں وی لگا نال۔ بیسیکلی، اوتھے تک گھیلا ڈگیا نا، تینوں صاف روڈ لگی۔ او ہے۔ چک لا فیر، چکی جانی۔ چک ایہنوں۔ او توں، او لکھ دا ڈائناسور آ، پھڑ لا۔ تیرے نک۔ استاد جی، آہ وا بیٹری۔ تے توں آپ پھڑ لا، تیرے مہندی لگی آ۔ اوئے ڈبہ پھڑائیں مینوں، ڈبہ پھڑائیں۔ اوئے یار، اک منٹ ٹھہر، ڈبہ تے پھڑا یار۔ استاد جی، ایہنوں دسو۔ او ڈبہ رہن دے ہن یار۔ بلی نے حملہ کرتا تہاڈے تے۔ ایدھر آ، ایدھر آ یار، اک واری۔ دوویں ایدھر آ، دوویں ایدھر آ۔ پہلاں پھڑ ایہنوں، پھڑ۔ اوئے، ایتھے والی بیٹھی آ۔ آ بیٹھی آ۔ اوئے، پھڑ دے، نو بندے آ، توں پھڑ۔ ایتھے بیٹھی آ۔ ہاں، ہاں، ایدھر آ۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ اوئے۔ او فیر اوہ تیری کاپی اوہدے کول، توں کیوں اوئے، اودھر نوں جان نہیں، ٹھہر۔ او پر چلے گئی، اودھر نوں۔ او توں ایہنوں بلاک ای کر دے۔ چل۔ اوئے، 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 پھڑ، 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 پھڑ۔ جے ایہناں نوں پھڑنا، میں وڈی بلی دا واٹس ایپ لے لاں۔ کیمرہ لے جاؤ، کیمرہ لے جاؤ۔ او آ گیا، آ گیا، پھڑ لا، پھڑ، پھڑ، پھڑ یار۔ او بھانڈے چک لا کڑکیلا جی، بڑا تیرا شیکو ورگا منہ آ۔ کڑکیلا جی، بڑا، بڑا کڑکیلا جی۔ کدھر، کدھر، کدھر؟ السلام علیکم ناظرین، آپ ایہہ بلی پھڑن ڈئے کہ قبضہ لین ڈئے کسے شہر دا؟ چل اودھر چل جا۔ ایہہ قبضے والا حساب آ بھئی۔ اوہناں نے ساڈی دیکھو۔ او یار، ایڈا سوہنا چھکو ملدا اوہدے نال اینج کر کے اینج کر۔ اوہو، نہیں کوئی ایڈا نہیں۔ بلیاں نوں پتا کہ شیکو نال پھڑدے آ، بلیاں اوتھے آؤندیاں ای نہیں۔ یار، لیکن جیہڑی استاد جی محنت لایا بھئی یار، کالو پھڑ لا یار۔ ضائع نہیں ہوئی، آئی ہوئی آ۔ اودھر نکل گئی۔ ہاں، آ گئی آ۔ آئی، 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 آئی۔ کالو آئی۔ لو جی، ایہہ گڑگیلا سانوں بیٹھے ڈرپ لگن والی ہو گئی آ۔ اوہ بھاویں اپنی ماں نوں جا کے کہن، گڑگیلے نوں پھڑن نہیں ڈئے، ساڈے پچھے پے گئے۔ نکل گئیاں، دوویں نکل گئیاں۔ بس۔ فیل ہو گئے یار۔ لو جی، کڈے کڈے پنڈے آ، ارے آ اوئے، او ڈھاڈی ٹیپ ارے آ۔ آہ کارٹون پرے کر لے کیمرے کول، میرا پتر ارے آ۔ او کالو پھڑ، او کالو پھڑ۔ اوہدے نانی نے ملنے، توں نہیں کوئی پھڑدا۔ کیسے تیرے گناہگار نے کہ نقشے توں پھڑی کیوں نہیں؟ بولدا ایداں وی جداں نک چ تندور لگیا ہویا۔ لو جی، ہن اک شاید ہووے کہ ایس ایدھر نہیں وڑدیاں ہن۔ میں ہن تہانوں گل دساں، اوہنے ایڈا بلا لے کے آؤنا سویرے، اوہنوں پتا کہ استاد جی کلے رہندے ایتھے۔ ایہہ لک جان دے۔ ہاں جی۔ ہاں جی۔ تے سویرے نیوز چلدی ہووے، 156 بلیوں نے ایکا کر کے ایک انسان پہ حملہ کر دیا۔ ویسے میں تہانوں گل دساں، ہاں۔ ایس بندے دی محنت، سبحان اللہ۔ نہیں، ایہنے پھڑ لئی کالو نے یار، منیا۔ میں نے وی صحیح کم کیتا۔ لیکن بلیاں رہائی کس بندے دی وجہ توں پا گئیاں؟ کس وجہ توں؟ استاد جی دی وجہ۔ میری، میں کی کیتا؟ آہ ویکھو نا، وی کتے کپڑا پاؤن ڈئے آ۔ آہو۔ ہیں، وی کتے اوہدی اکھاں یار، اوہ تورنیاں سی تے ہن سر ڈھک کے ای تورنا۔ جی۔ اک منٹ، نہیں کتے جے بجلی تورنیاں ہوندیاں، تیرے توں بہتر کسے نوں نہیں پتا۔ اوئے ایہنے بیڑا غرق کیتا، ایہنوں میں کہیا سی ڈبہ سمیت تھلے سٹ دے، ڈبہ وی۔ اوہ پردہ بچاؤندے رہے تسیں، پردہ بچایا وا۔ پردہ نہیں بچایا، ایہنوں میں کہیا سی انج ڈبہ اندر کر کے نا، زور لا کے ڈبہ وی تھلے، ایہہ پٹھا کر کے ڈبے نوں انج انج جھاڑدا رہیا۔ اوہ وی چلو نکل گئی۔ جامنوں ڈبہ میں تینوں کہیا تھلے سٹ دے وچ اوہدے۔ ہاں، وی کتے جامنوں پائے توں وچ۔ تہاڈی غلطی اے استاد جی، تہاڈی غلطی اے۔ استاد جی، ساری تہاڈی غلطی۔ میں تے باپردہ رہ کے میں کہیا کریے جو وی کرنا۔ فیر تسیں نہیں جاندے استاد جی، ایہہ جان کتے بلیاں۔ تہاڈا دل لگا وا۔ کالو جی۔ پردہ کارٹون دے تے انج پاتا جیویں ٹی وی رکھنا اتے۔ ایہدی مار دی حرکت نے کم کیتا۔ میرے مارتا ای اوہنے۔ ہاں جی۔ استاد جی، تہاڈی غلطی اے نا۔ میرے سس اچھا، کیتا کرایا ککھ وی نہیں سی، ٹیپ لائی کارٹون تے، ناں وی بچ گیا۔ آہ لے لو استاد جی دے۔ چھڈ دو، جو وی ہو گیا ہو گیا استاد جی، ہن اگلا لائحہ عمل بلی ایہہ بھا جی، اوہ کہندے جداں سپ نہیں تصویر اکھاں نال کھچ لیندا۔ ہاں جی۔ بلی ساریاں نوں ویکھ کے گئی اے۔ اوہنے سٹیٹس لاتا میرا، کی ہو گیا تسیں کھچ کے؟ یار نہیں۔ اچھا، مینوں ایہہ نہیں سمجھ آئی، پہلے تے اوہ گھڑکی ماں، ماں سی نا اوہ۔ ہائے۔ اوہ انج آئی اے ساڈے ول۔ اس توں بعد آرام نال جا کے میری گڈی دے تھلے جا کے بہہ گئی۔ اوہنے وائس میسج کیتا وا بلے نوں کہ واہ جی، اودھر کم لگ گیا وا بچیاں نوں۔ ہاں جی۔ نہیں، نہیں، کال چلی آ ویرے۔ ایہہ لگ پتا جو سویرے 200 بلیاں نے جو بلیک بورڈ پھڑ کے دھرنا دتا باہر۔ استاد جی، اتے لکھیا وی بھلا کی ہونا، پکڑا بازی بند کرو۔ اوہ گڈی تھلے بڑا سوہنا کڑا لا کے اوہنے سریر رکھ کے پورا عمل کیتا سی۔ اوہ نہیں، اوہ بھائی سی۔ گل ایہہ اے، گڈی وی کالی تے تھلے۔ اوہنے اپنا بندے نوں بلا لیا، اوہ باہر پچھے انج ہتھ بنھ کے تے پھری جا رہیا تیز تیز۔ نالے ایڈا کارٹون چک لیا، کتے LCD pack کرنی سیگی، نکی جیہی بلی چھن کر کے وچ سٹ دے۔ یار، دو بلیاں وچ میں ایہہ سی کہ اوہدے چ اوہناں نوں گرمی دا وڈی، اس توں بعد میں والدہ ماجدہ وی سٹنی سی۔ ایڈی گرمی دی فکر نہیں، وچ کتے گلاس لوا لے مورا کر کے۔ والدہ ماجدہ سٹ کے تے لوا داں، اوہ وی لوا داں گے، اوہ وی لوا داں گے، کوئی گل نہیں۔ پوری فیملی یاد کرنی فیر۔ بہت اچھے۔ لو جی، اک ٹیپ لائی استاد جی نے، بلیاں فر کر کے چھڈ دتیاں۔ دسو۔ اس بچے دی محنت وا، اوہ بچے نے جوگ در جوگ محنت کیتی، واجے دے کے، او کالو ایتھے آ جا، کالو ایتھے آ جا۔ یار، اوہنے کتے پوپا انج کر کے گھماتا وی تیرے۔ آپ سرکار تسیں ککھ بھن کے دورا نہیں کیتا۔ ہاں جی۔ ہاں جی، آپ تسیں اودھر وڑے سی۔ اچھا، یعنی کہ نکے نکے کماں واسطے۔ جٹ ایڈا جٹ تے چیتے شیر پھڑ لیندے آ۔ تے اوہ لیاؤنا سی نا ایتھے۔ ایہہ پہلے پھڑ کے دکھا سیمپل تے فیر ای وڈے لیاواں گے۔ اسیں چیمپل چومپل نہیں، اسیں سدھا چیمپل چومپل۔ بلی نے کتے میچس کیتا سا جو اوہنے کہیا کتے۔ سائیں دوستا، کیسی بروس لی والی ڈائیو ماری توں لمے پے۔ سارے دیکھ، معصوم جانور۔ یار، جونٹی روڈز نہیں، انج کر کے ڈانس نہیں کرنا، ایہنے انج کر کے تھلے لنگھائی۔ ہاں جی، دو تن چیزاں میں مد نظر رکھیاں۔ میرے نال کیمرا سی، میرے نال کڑکیلا سی، مائیک سی۔ زندگی سی۔ بلی نوں وی میں رستہ دینا سی۔ اوہنوں وی بچاؤنا سی۔ دو زندگیاں دا سوال سی ایدھر وی تے۔ اچھا، ہن تہاڈے حساب نال ایتھے آؤن گیاں دوبارہ یا نہیں؟ ہاں جی، سویرے دیکھیو تاں لگ پتا جانا۔ نہیں، میرے تہانوں گٹیاں نوں کھچنا بلیاں نے، *#9 چینج کرو اپنا۔ بھا جی، رات نوں اوہناں دا پورا قافلہ ہونا وا بلیاں دا۔ صبح نوں تہانوں پتا چلنا ایتھے تھڑے تے انج پنیاں نال خنجر لا کے بلے پھرن ڈئے۔ ہاں جی۔ بلیاں نے اوہ جیہڑے کارٹوناں دے وچ اک اکھ تے اک، اک اکھ تے بلے۔ ہے نا، اوہ اک فلم چ ہیگا اک۔ اوہ ننجا ٹرٹل بن کے پھرنا اوہناں نے پچھے، اینہہ ٹوکری بنھ کے تہاڈے اوتھے بوہے موہرے۔ پوری فوج لے کے آؤنا استاد جی اوہناں نے۔ سب توں وڈے بلے نے بیل دیکھنا، او یار ایہنوں کڈھ باہر۔ بلیاں نے انگوٹھیاں تانہہ نوں کر کے بالیاں وا، ہن سارے بلے ویکھ کے ایتھے پہنچن گے۔ نہیں، نہیں، کالو دے سر ہون گے، میں کچھ نہیں کہیا۔ او، میں تے چلے جانا وا، تہاڈے سر ہونیاں وا۔ جیہنوں ایہناں نے کال کیتی نا، اوہ لتاں چک کے فون وی سنیا، آ صاحب، شاباش۔ اوہنے بلی نے جداں توں گھٹ کے بلی پھڑی اے نا، اللہ معافی دے، توں مینگن کڈھا تی وچاری دی۔ اوہ کچھ نہیں کیتا، نہ توں ہتھاں نال پھڑیا وا۔ کی ہو گیا تینوں؟ میں اک گل نوٹ کیتی استاد جی، جیہڑی بلی ایہنے پہلے پھڑی نا، اوہ ایکٹنگ بہت کر رہی سی۔ ایہنے ہن اوہنوں سافٹ جیہا پھڑیا تے اوہ اگوں بھلا کی ایکٹنگ کر آہو، ڈرامے باز سی۔ دوجی والی جیہڑی نا، اوہ صحیح سی۔ بلیاں دی فیصل رامے سی اوہ۔ استاد جی، اوہ ایدھر گل سنو، بلی نے میچ کیتا، بلے نوں کہیا، توں سنوکر کلب چ وڑیا رہنا، تے اوتھے نیانے چک کے لے گئے تیرے۔ فیر ڈکیتی ہو گئی، نیانے لے گئے کتے، خبر چلا، اوہنے کال چلا تی آ۔ نہیں، نہیں، بلے نے آ کے پچھنا بلی نوں، اوہ کڑکیلے نے وی کچھ نہیں کیتا۔ میرے نال بچاء ہو جانا فیر۔ باقی استاد جی، ماں ماں ای ہوندی، اوہ کی تڑپ رہی سی، ہیں؟ اوہ، لیکن میں پتا وی کنے درندے کھلوتے آ۔ اوہ فیر ہیلو۔ ایہہ استاد جی نوں وی چاہیدا۔ نہیں، نہیں، میں ایہہ سوچ رہیا کہ اوہ اک دم جا کے غائب ہو کے اوتھے گڈی دے تھلے بہہ گئی۔ اوہ ہانڈی کیتا اوہنے استاد جی؟ ہانڈی جان نہیں اوہنے، ہن گھمدی آ۔ جنے اوہ ڈبہ لے کے باہر نکلنا سی نا استاد جی، اوہنے اوہنوں پے جانا سی۔ استاد جی، منہ کھول کے گل کر لو، کداں دی آواز آؤن۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے یار ناظرین۔ بلی توں بچو۔ ساڈا تاں خیر، اسیں تاں چل جانا رات نوں گھراں نوں۔ ایہہ لگ پتا جاؤ استاد جی، جو لت کتے ہور ملی، بانہہ کتے ہور ملی، تسیں ظلم کمایا وا۔ ایہہ نہیں سی ہونا چاہیدا۔ وڈا کارٹون چک لے۔ او بھائی، میں کوئی اللہ معافی دیوے، اوہناں نوں کوئی ماریا کٹیا جے، میں تاں کہی گیا یار آرام نال پھڑ، نہ جا سٹ نہ لگے۔ میں راتیں 2 وجے نا، میں تینوں دساں، 2 وجے توں اوہ جمانجی فلم ویکھی، اوہ نائٹ آف میوزیم فلم ویکھی کسے نے؟ دیکھی، میں دیکھی۔ اوہ نکے نکے ایکٹو ہو جاندے رات۔ دیکھیا رات نوں 12 وجے توں بعد؟ ہاں جی۔ ایہہ نائٹ آف میوزیم بن جاندا رات نوں۔ ہاں جی۔ میں تینوں ہن دسدا واں بئی میرے والے کمرے چوں تے 2:30 وجے چ میں انج بوہا کھولیا تے اوہ تھلے جھیت تھانی ٹھنڈی ہوا سی دی باہر جاندی۔ تے اوہ بالکل نال انج تنے ماواں دوویں پتر لے کے اوتھے بیٹھی۔ ایہہ ثواب آ تاں۔ تے میں حساب لایا، میں کہ ایتھے کیوں بیٹھی؟ فیر میں کہیا اوہ جھیت تھانی ٹھنڈی ہوا آ رہی آ۔ ہاں جی۔ ہاں جی، تہانوں چاہیدا۔ اس توں بعد بابا جی میں آیا واں، ایہہ ہور وی بلا لیندے باہروں کسے نوں۔ ہاں جی۔ اوہ جی، دیکھو دیکھی آ جاؤ باہر، ماحول آ۔ او بھائی۔ ایہہ نائٹ آف میوزیم بن جاندا اے تے اودھر پھر رہیا، اودھر پھر رہیا، اودھر صوفیاں چ وڑیا، اوہ کتے وڑے، مینوں آواز آ رہی، میں 3 وجے رات دے بھائی، تے اتوں ہڈیاں، چاولاں دیاں پلیٹاں، ہڈیاں لے لے تھلے وڑی جا رہے ہن۔ ہن اوتھے کیڑیاں شیڑیاں، اسیں تے اس توں کہ یار ایتھے نہیں اسیں افورڈ بھائی ایہہ کر سکدے۔ خیام بنایا اوہناں نے ایہنوں۔ آ، خیام ڈیرا وا اوہناں دا۔ استاد جی، جیہڑا روم اتے بنایا، اوہدا دروازہ نہیں ہیگا۔ ایہہ بلیاں نے اتے وڑ کے صوفے خراب کر دینے۔ دروازہ اوہنوں لگا ہی نہیں اوہنوں۔ استاد جی، اک واری نچ مار لو۔ اوہناں نے صوفے بیڈ دروازہ کیوں نہیں لایا اوہنوں؟ دروازہ لگا۔ بھا جی۔ لگا وا۔ جی، ایہنوں نہیں۔ میں تاں او بھا جی، کتے بلیاں حملہ کر گئیاں جین تے، تویت دھاگا کرتا بلیاں نے، ہل گئے تسیں۔ استاد جی، اللہ معافی، جھوٹھ نہیں بولنا، ایہہ نا تاں بنیرے تے منہ رکھ کے ویکھنے آ۔ ایہہ شو مکنا تے میں جا کے ویکھدا۔ میں کہیا بھائی گڑگیلے نچ مار لو، کداں دی آواز آؤن لگ گئی اے۔ اوئے۔ تازہ گوہا تھپ کے کندھ چ مارو نا، ایداں دی پاتھی بندی آ۔ او تیرے۔ استاد جی، بلے نے تہاڈے بوہے مڑے آ کہنا، "اب تیرا کیا ہوگا کالیا؟" فیر تسیں کی کرو گے؟ میں تیرا نمبر دیاں گا اوہنوں، میں اوہنوں بکوآنے چھڈ کے آواں۔ ٹھیک اے، سنو با۔ ایہنے نواں گھر بنایا، ایہدیاں کندھاں چ مورے پا دیو۔ استاد جی، جیہڑا اوہدا بندہ نا بلا، اوہدا ناں بھلا کی اے؟ تیجا۔ تیجا۔ تیجا بھائی۔ اوہ ایہدا کی حال کرے گا؟ اوہ چٹا جیہڑا آیا سی۔ ہاں، بلو نام آ استاد جی اوہدا، بلو۔ I D card تے اصل۔ بلیاں چ بھلا کی مشہور آ؟ اوہ دل جلے فلم چ نہیں جیہڑا آہندا، "خون، خون، کالا سیڈیا"، اوہ آ۔ تے جیہڑی بلی آ، اوہدا بھلا کی ناں؟ گنگو بائی۔ ہاں۔ لگ پتا جاؤ گا کالو جی، تیرے گھر گل کتھے تک جانی آ۔ عام بلا نہیں سی اوہ، بچھو فلم چ نہیں جیہڑا سیڈیا آیا، جیہڑا پہلے پستول ماردا، بعد چ ایکٹنگ کردا، یہاں پر آ کر میں انسپکٹر۔ ہاں، غصے والا، غصے والا۔ استاد جی، ایہہ پہلے اودھر رہندے سیگے ڈی ٹیپ ول، آہ ہی پورا سیٹ بلی بلیاں۔ اوتھے وی ایہناں نوں اک واری پھڑیا گیا سیگا۔ اوہ جیہڑا بلا وا، اوہ پورا تصویر دے اتے پہلے انج کاٹا ماردا وا۔ ہاں جی، وناشک فلم دا۔ جیہڑا اوہنوں پھڑدا یا کوئی کارٹون اگے کرے۔ تے ہن ایہنے ساڈیاں تصویراں ساریاں دے لا کے روز اک تے کاٹا مارنا۔ کاٹا مار کے اک بندہ مار۔ بلی کہن ڈئی سی، فین کر کے ایتھے گئیاں سیگیاں، وی چلو جانی صاحب سکون نال رہنیاں۔ آہ دیکھ لو، بھگڑ دھکڑ پے گئی۔ مٹھے، اسیں تے ایس ٹائم ایتھے بیٹھے نا، بلیاں دے پرنٹاں چوں ایس ٹائم تصویراں اپنیاں نکلن ڈئیاں۔ اک بلا اوہ وی جیہڑا کہندا وچ، بیچ۔ لیکن تسیں کیمرے دیکھ لو، میں تاں بھائی نکر چ سائیڈ تے کھلوتا سی۔ ایہہ نہیں اگلے دیکھدے ہوندے فیر۔ توں وی وچ ملوث آ۔ اگے نوں بلے اکو جیہے بھائی۔ ایہدی آہ سونگھن دی جیہڑی ہٹس وا بہت تیز آ استاد جی، اور اکھاں دی۔ اور میں تہانوں دس دینا وا، تہاڈے ساریاں دے اوہناں دے اتے بچیاں دے فنگر پرنٹس چ لگ گئے آ۔ اوہناں دے اتے، میرے نہیں لگے۔ اوہناں نے سکین کرنے۔ اوہ بس کر۔ ماما، اسیں کتے سم کڈھاؤنی اے، فنگر پرنٹ لگ گئے، لے دس۔ اوہ سکین ہونیاں وا بچے جیہڑے دوویں۔ اوہ اک بلا وچ گجنی طرح ایں کردا پہلے دیکھ کے، فیر تصویراں دیکھدا، فیر ٹکراں ماردا۔ استاد جی، اوہنے ساریاں تصویراں کڈھ کے لا تیاں وا۔ ایہہ تہانوں سویرے پتا لگے جو بلے نے کہنا، "ہیرا بیٹا۔" ہیرا بیٹے۔ لے ہیرا بیٹے۔ ساڈی گڈی تھلے۔ صبح نوں دیکھیں باہر ویہڑے چ اک بلے نوں باقی بلیاں نے ددھ نال نواندے ہونے۔ نائک بن کے آنا استاد جی دے کمرے آ۔ استاد جی، اوہ وڈے بلے نے نا ساریاں تصویراں کندھ تے لا تیاں، ہن اک اک نوں مل کے کندھ تے۔ اوہ کندھ تے نہیں لائیاں، استاد دی گڈی تھلے لائیاں ایں کر کے۔ اک بلے نے باہر استاد جی ویہڑے چ انج ڈنڈ لاندے ہون، "میلہ، میلہ لگائیں گے یہ لوگ۔" اک بلے نے نا پوچھ تے چوہا پھڑ کے ایدھر جاندا وا، ایدھر جاندا، کتنے آدمی تھے؟ اک بلے نے وچوں کہنا، "استاد جی، یہ کھانا ہے۔" اک بلا اوہ وی جیہڑا کہندا، "اے بیچ میں کوئی نہیں آئے گا، اے بیچ میں۔" ایہناں دا اک بلا اوہ وی اے جیہڑا رات نوں نکلدا۔ آج کا بادشاہ تو۔ آج کا بادشاہ۔ اک بلا وچ انسپکٹر ہونا استاد جی، اوہنے کہنا، "ہم انسپکٹر دوسرے قسم کے ہیں۔" اک بلے نے جانا سپاری دین، "فیار ٹکر کون ادھر؟" ایس ٹائم ہن میٹنگ ہونی اے سارے ایس علاقے دے بلیاں دی۔ جیہڑے ڈون بلے نا، اوہ اک دوسرے نال ادھے ادھے نوٹاں نال ایں ملاقاتاں کرن لگ پئے اپنے خلاف۔ یار، اک وچ پینڈو بلا ہونا، اوہنے آکھنا، "او میں کیہا جانی نوں پھڑ لو، آہو۔" استاد جی۔ اک نے کہنا، "اوئے، ایہدے لک تے فنگر پرنٹ جانی دے نہیں، اوہ کالو دے نیں۔" لاہور دا بلا استاد جی۔ اک بلے نے فیک آ کے کہنا، "جانی اپنے ہون دا ثبوت دے بھائی۔" تے اک بلے نے ایتھوں انج کر کے اپنی پنی تانہہ چک کے کہنا، "ایو۔" او یار، میرا بلا ای بھلا تا مینوں، تن چار گلاں کٹھیاں کر کے۔ او جیہڑی بلی صحیح گل اے، قسمے استاد جی، میں یار، تسیں بھائی تھوڑا دو واری بلا یاد رکھیا۔ تھوڑا اگے ہو جا۔ اگے توں تاں پچھلے گیٹ تھاں اترنا وا۔ بلی دا جیہڑا پہلا بچہ فڑیا نا، اوہ کسے باہر گنجے بلے دے سر تے رکھ کے وچن لین ڈیا وا۔ توں ہٹ جا۔ توں لے اوہناں چ اک بلا ہویا وا، اوہنے تہاڈی تصویر دیکھ کے کہہ تا، "خلاص۔" اوہنے کہہ دتا وا۔ جی، اوہ بلی دو رل کے گئیاں بلے کول، کہندا، "حویلی پہ آ جانا۔" یار، بلے نے صرف کالو نوں کہنا، "میں تھوکتا ہوں تیری شکل پہ۔" تھوک کے دکھاؤ۔ تھوک کے دکھاؤ، تھوک کے دکھاؤ۔ کالو نے ہونا کہ بلے نے کہنا، "وہ آ گئے۔" جی، ایتھوں آواز آئی کہ بھاگ ارجن، بھاگ، میں کہتا ہوں تو بھاگ جا۔ اک بلے نے کہا نا، "ہمارے حویلی پہ آنا، پھر بات کریں گے تیرے ساتھ۔" آئے ہائے۔ ایہہ دس دیو، سارا سکرپٹڈ سیگا، پلان کرنے چ؟ آہ، سکرپٹڈ سی۔ ایہہ اوریجنل سی۔ نہیں، نہیں، سکرپٹڈ نہیں سی، لیکن ساڈا ایہہ سی کہ اسیں ایہناں نوں اچھے طریقے نال کتے پھڑ کے کتے ایہناں نوں آئے۔ نہیں یار، میں اوہ ایہناں دا کیچر منگاؤنا۔ نہیں استاد جی، اوہ وی تاں دسو۔ اوہ کیچر ہوندا کہ دوروں ای اینج کر کے پا دئی دا ایہناں نوں۔ اودوں جیہڑے تسیں بلیاں رات اے سی چ پائیاں، اوہ وی تاں دسو نا کہ تسیں بلی اوہ یار، پھردیاں نیں، لیکن پائے نیں، کم خراب ہون لگ پیا ہن۔ ایہہ جراثیم، ایہناں دے جراثیم۔ ہاں جی۔ دنیا چ کسے جانور دے ایڈے جراثیم نہیں ہوندے۔ اوہ ساڈا میٹرس تباہ کر تا۔ میٹرس، صوفے، یار، نہیں نا صحیح ہیگا یار، ہن ایڈا وی نہیں۔ یا تے اینی کو اوہناں نوں عقل موت ہووے نا بھئی اسیں ایتھے ای رہنا جی۔ اوہ تے بدمعاش آ بھاویں، پورے دفتر دے وچ اوہ تے ڈردیاں ای نہیں۔ آہو۔ ایہنے بلے نے فون کرنا، 27 تاریخ۔ مٹھے کون جی بنا کے۔ بلے نے استاد جی نوں فون کرنا، "27 تاریخ کو پتہ چلے گا ڈر کیا ہوتا ہے۔" نہیں، اچھا، ویسے اک گل آ، صحیح وقت دیاں پابند وا۔ نکلدیاں 2 وجے ای آ دوپہر نوں۔ رات نوں ساری رات ایہناں دا ہوندا، رات 12 گھنٹے ڈیوٹی آ۔ ہاں جی۔ یار، رولا اے کہ ساڈے کیمرے وی ایتھے پئے ہوندے۔ سٹینڈ چ نسدیاں بھجدیاں وجن، کیمرا تھلے ڈگ جے، اسیں کیہدا کی کر لینا، کیہدی ماں نوں بلی کہنا سی؟ استاد جی، مینوں لگ رہیا جیہڑا امن شانتی ہو گئی نا، اوہ بلے اکٹھے کرن ڈئی۔ کاکا جی، لگ پتہ جو سویرے پتھراؤ ہویا، جلاؤ گھیراؤ ہویا، ٹائر سڑے باہر، ایہہ بلیاں نے بڑا کجھ کرنا وا۔ صبح ویکھیں توں ایتھے سندھی ٹوپی پا کے بلے پھرن ڈئے ہونے۔ اے انا۔ سندھی ٹوپی پا۔ اے کہاں ہے جانی، اپن اس کو لینے ہیں۔ اچھا، کچے کے بلے نے۔ ہاں، دیکھیو استاد جی، ایہہ بڑے استاد جی، اک بلے نوں بھائی مٹھے نے پھڑیا، کہندا، "بھائی کے آدمی چھوڑ۔" نہیں، اوہ سندھی بول کے دسو نا اوہناں دا۔ اوئے ہوئے یار۔ نہیں، ایہہ نا سسٹم ہور ہو جانا، میں تہاڈی مہربانی اے، ایہناں نوں یا بھیج دیو یا رکھ لو۔ پراپر ایہناں نوں فوڈ کیٹ پایا کرو۔ اوہ تاں یار، ایہہ اوہ نہیں اے، ایہہ سکھیاں نہیں ہیگیاں۔ ہاں جی۔ اوہ سکھی ہوندی اے۔ اوہدا اک جنگلا ہوندا، اوہنوں پتہ ہوندا میں کتھے سارا نظام کرنا، مینوں ایس ٹائم روٹی، ایہناں دا کوئی نہیں۔ ایہہ نہیں، جتھے کالو نے بلی پھڑی آ، ایہہ پھٹی ہلکی جیہی پھٹی وی پھیر دیا کرے بعد چوں۔ استاد جی، محنت ضائع ہو گئی نا، مینوں دکھ۔ بلی نوں میرے تے ایہہ گلہ ہونا، اوہنے کہنا، "اچھا، میرے بچے ایداں کردے آ، باقی جنے وی ایتھے آؤندے، اوہناں نوں توں کنا کو سدھا پدھرا کر لیا؟" نہیں، اسیں جگہ جگہ اٹھ نہیں نا بناؤندے۔ پوری اک ڈھیری لگدی آ اوہ اسیں۔ او یار، اچھا یار، چلو۔ یار، بس کر دو۔ اب سوچو کیا کرنا ہے۔ بات تو ایسے ہی۔ کل نوں تہانوں پتہ چلنا جدوں اک لمے والاں والا بلا سر، ان کو لگتا ہے۔ کوٹ پا کے کہندے، "آج کہتی ہو اس دل جلی سے پیار۔" او بھائی، اوہناں نے بدلہ لین آؤنا، توں تے عاشقی والے پاسے۔ نہیں، سویرے لگ جو پتہ جو رگھو بلا آپ آیا اندر۔ لے، رگھو بلا۔ اوہنے کہنا انج کر کے آؤنا۔ منا شیٹی آ رہیا سی۔ منا شیٹی۔ ان کو لگتا ہے گبر خود آ گئے۔ سویرے اک بلے نے آ کے اوہنے کہنا، "بلا۔" سارا جھکے گا۔ سارا نہیں کرے گا۔ سارا میاؤں کرے گا۔ میں تہانوں گل دساں، بلے نے بدلہ لینا نا، بلے نے، اک بلی نے اک گانا وی کرنا ای۔ کیہڑا؟ اچھا، آئٹم سانگ۔ ہاں، ایہہ وچ۔ میلا دلوں کا آتا ہے، ہے نا؟ اوہ تاں پچھوں بلے نے کہنا، "کامیڈین کے سامنے مت ناچنا بلی۔" فیر اوہ نچے گی۔ نہیں، نہیں، اوہ بلے نوں اوہنے جا کے کہیا بلی نے۔ اوہنے باہر جا کے بلے نوں کہیا کہ تیرے دوویں بلے پھڑے۔ کہندا، "اللہ دا مال سی۔" اللہ دا مال سی، اوہ لے گئی۔ آنو نہیں، کداں سنجے دار؟ اللہ دا مال سی۔ سنجے دار کداں؟ اوہ لے گیا۔ استاد جی، اک وڈے بلے نے وڈی، 400-500 بلیاں چ اعلان کیتا ہویا۔ بلی۔ کٹھے ہوئے سارے۔ صبح پتہ چلنا جدوں اوہ بلال دیو والیاں گڈیاں تے بلیاں۔ بس کر دیو یار۔ نہیں، کچھ وی نہیں ہونا، بس تسیں نا سویرے استاد جی کٹھیاں کر کے نا، ایہناں نوں کتے خیرو آپی دے نال ددھ وی کولوں کوئی پا ڈیڑھ پا پا دینا ہے کہ بھکھی نہ مردی۔ ایہدا اک طریقہ ہوندا یار، ایہناں دی اک نا اوہ دوائی ملدی، اوہدے نال ایہہ اوہنوں ددھ پیاؤ، بے ہوش ہو جاندی۔ بے ہوش ہو جاندی، ہاں جی، ملدی ساڈی۔ لیکن تسیں دوائی دو نمبر نہ لین، پکیاں پکیاں نال بے ہوش ہو جاندے۔ نہیں، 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 میں کاہتوں دو نمبر؟ نہیں، کتے باہر جا کے بے ہوش ہو جانا فیر۔ تسیں اوہناں نوں نشے تے لا دینا، اوہ روز دوائی کھان آیا کرنا۔ نہیں، اوہنے باقی اج دا تسیں دن اپنا دھیان نال کڈھنا وا۔ سویر نوں اک بلے نے آنا ہاتھی تے بہہ کے، اوہنے کہنا، "نمدا، لسا بخارا، تی بخور جنت بادا۔" ساجی، اک بلے نے جانی کی چاہت سیٹ تے کرنا چنتا تا۔ ایس ٹائم کی سوچ رہے، کی کردے ہون گے ایس ٹائم؟ بہت گال واہ رہی ہونی۔ نہیں، ساری گال پتا نہیں کدی نہیں۔ اوہنوں پتا بچے کی کہہ رہے ہونے ساجی؟ اوئے ہوئے۔ اوہدی ماں نے کہہ تا نا، "پت، ہن اوس کمرے چ نہیں، اوتھے ٹی ٹائم کردے پت، اوتھے نہ کریا کرو۔" آہو۔ اچھا، واقعی نہیں اجے تک آئیاں۔ نہیں، نہیں، ہن ایڈیاں بیوقوف آ، اوہناں نوں پتا سارے بے غیرت اندر ہی ہلے۔ نہیں، ہن نہیں آؤندیاں، اوہ باہر ہی آؤندیاں۔ ایہناں نے باہر کھلونا، جدوں کالو نے جانا، اوہنے کہنا، "لو کالو۔" اوہنے کہنا، "مٹھا وی۔" اوہ دوجا، اوہنے کہنا، "اکیلا رہ گیا، آ جاؤ۔" ایہہ میرے ویٹ کر رہی اے کہ کلا کدوں رہنا۔ میرا کاہتوں کہنا اوہناں نے؟ میں تاں کہیا ہی کجھ نہیں۔ تے میں کی کہیا وا؟ اور جانا وا۔ لے، تسیں تاں وڈے ڈبے دا ارینج کیوں نہیں کیتا؟ چھوٹے ڈبے سکون چ سیگیاں تسیں۔ میں، اوہنوں پتا وڈے ڈبے دا ایہنے ارینج کیتا تاں کہ میرے بچے ہیپی رہن۔ ہیپی نہیں، اوہ طریقے نال چھڈیا وا اوہناں نے۔ ہالے جدوں اوہ چ میں پاؤنا سی نا، فیر اوہدیاں میں سائیڈاں تے موری وی کرنی سی تاں کہ اوہناں نوں ہوا وی جاوے۔ تسیں تھلوں موری کرنی سی تاں کہ دوویں پروئے جان۔ کالو نے اک بلی پھڑی تے دوسری بلی کہن ڈئی، "بلی میری ہے بابا جی۔" استاد جی، غلط ہویا ویسے۔ زیادتی کالو، میری سنو گل۔ اوہ زیادتی، میں تھپڑ مار تے اوہناں دے یار۔ نین نقش ایویں تھلے نوں آئی جان ڈئے، لیکن مگرمچھ ورگا منہ ہوئی جان ڈیا، زیادتی کردا وا، کوڑ آدمی اے توں۔ اوہنوں پیار نال پھڑدا۔ او جسٹن ببر جی، ٹھہر جاؤ اک منٹ، میں اوہ پوڑیاں والا دروازہ وی صبح میں دیکھیا کھلا سی۔ آہ جیہڑا پوڑیاں۔ ہن تے بند سی۔ ٹھنڈی ہوا ہوندی آ۔ 10-15 دن ہو گئے، اوہ وچاریاں ایدھر نوں وڑدیاں نہیں سی، الرٹ ہو گئیاں سی وی اوہنوں پتا سی وی ایدھر نہیں جانا۔ مینوں لگدا پرلی سائیڈ تے جھاڑو پھیر گیا کوئی، اودھروں بولن ہی نہیں۔ کدھر؟ ایدھر؟ ایس بلی دی وجہ توں اسیں ٹینشن چ۔ بھائی دا جیویں ڈکار پٹ جانا۔ آہ گفتگو کردی ہوندی بھائی، کہندا پاکٹ ورگا منہ آ۔ بھائی گرمی دا بہت اے، گٹر دے کنارے نہیں جیہڑیاں کھمبیاں اگدیاں، اوداں دا منہ۔ یار، گٹر دا ادھا ڈھکن چک تے ایداں دا منہ بننا اے۔ بلیاں میں ٹٹیاں ایداں۔ پہلے پہلے ایہو جیہے عید کارڈ آندے سی، انج کھولدے سی نا تے وچوں باندر ایں کر بند کردے سی، اوہ وی بند۔ ایہنوں سپی لبھی، کہندا اوہ نسوار والی ڈبی۔ اوئے، اوہ سپی۔ سپی ہوندی۔ بھائی گڑگیلا وال کٹاؤن گیا، اوہنے صرف جھاڑ جھوڑ کے کہیا 400 دے۔ اک بندہ ایہدے ایتھے ہتھ لا کے کہندے 92۔ ایداں دا بندہ بھکھا وی ہووے نا، فیر سارے کہندے نیں، "روٹی کھا لئی، رجیا پھردا۔" بھائی گڑگیلے دے اینے وال چڑھ گئے۔ اک بندہ کہندا، "ایدھر ویکھ"، کہندا، "ایدھر ہی ویکھن ڈیا واں۔" کہندا منہ اینوں کر، کہندا اینوں ہی اے یار۔ ایہنے سر ایں لگنا موٹر وے نکالن والا کہ جان والا، درمیان فٹ پاتھ ہووے۔ یار، اوہدا کی کراں ہن، مینوں ٹینشن پے گئی۔ ایہہ لگ نہیں، ہن کجھ وی نہیں کردیاں۔ تسیں ایتھے رہنا، رات جانا نہیں۔ اوہ نہیں، ایویں نہ بھائی، اج نہیں میں، کیونکہ تہاڈی ساریاں دی کیتی، میں بھگتاں۔ کجھ نہیں ہون لگا، تسیں کالو تہاڈا خاص شاگرد اے، سچ۔ ایتھے ہی رہنا کالو صاحب، تسیں ضروری ایتھے رہنا۔ استاد جی، ٹھیک آ، میں مننا، اگر آہ کیہڑی گل اے، میں کداں پھس جاواں یار ایتھے، تے مٹھا تے جانا ہی نہیں، اوہ ویسے جٹ آ۔ خیر جا، مٹھا کیوں نہیں جانا؟ مٹھا تے پہلے جائے گا، مینوں تاں ہنے میں چلدے کیمرے چ اٹھ جانا۔ ایڈی نہیں کتے آئی ہوئی وی میں معصوم جانوراں تے کاہدا ظلم کراں؟ تہانوں کتے وڈے جانوراں دستوں پنجا کراؤ، لگ پتا جائے۔ اک بلے نے آنا۔ چلو میں کہندا سویرے فیصل نوں فون کردا وی اوہ لے کے آ جرمن شیفرڈ۔ اچھا، ہن اسیں گل وی نہیں کر سکدے۔ ساجی، اک دو چار واری ایتھے بہو ہو گیا نا، اوہناں نے آپ ہی بند۔ ہاں۔ تے توں سویرے بہو کر دے۔ مذاق نہیں کرنا۔ ایتھے 6-6 گھنٹے ہوندا اوہناں نوں اثر۔ بہو نہیں، بھاجی سویرے بہو کرو، اللہ خیر کرے، ہیں۔ تے میں تے پکا ہی ایتھے آ نا ساجی۔ اچھا یار، اک مثال آ۔ جی۔ ایہناں نوں پتا کداں لگدا کہ تسیں بندہ، اک مثال لوک ہے ٹیپ، تے ایہناں نوں ایہہ کداں پتا لگدا کہ ایہہ جان کے لگا کوئی؟ ایہناں نوں ایہہ کداں پتا لگدا اصل کتا نہیں؟ استاد جی، اک آئیڈیا ہیگا۔ اوہ تہاڈے کول سپیکر پیا نا، اوہدے موبائل چ لا تا، ایتھے رکھ کے سپیکر۔ 3 گھنٹے چلا تا ساجی، 3 گھنٹے پورے۔ یا اک ہور وی آئیڈیا وا، توں سویرے آؤندے میرا پت 15 منٹ بھونک لیا کر۔ نہیں، نہیں، توں اک واری اندر آ نا میرے کول، میں مائیک لاؤنا، توں 10 کو منٹ the record کرا دے۔ ووکل دے دے نا۔ تینوں فیر میں رپیٹ تے لا دیاں۔ وڈے ڈبے چ لا کے تے اک واری پلے کر کے چل۔ دل کرے اوہ سارا سن کے بلی آکھے، "بھاجی، ایہدی سائیڈ بدل دیو۔" اسیں سن لیا کتا۔ اچھا۔ واؤ، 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 واؤ۔ دل کرے بلی سامنے توں ہی مارنا۔ ہاں۔ اوہ بلا سنن ڈیا ہن متراں نوں شبد۔ اندر سب تے سر بھائی تاں دیکھ۔ میں دس وی دے رہی اے۔ ویسے مینوں پھسا تا۔ استاد جی، ہن ذرا الرٹ رہنا اج دی رات تسیں۔ جے تہاڈی مہربانی اے۔ میں تہانوں گل دساں۔ شارک شروع ہو گیا کم۔ ہاں جی۔ اوہ آ گئے آ نا۔ ہالے نا اوہ ذرا موٹر سائیکلاں دیاں لگیاں آوازاں آئیاں۔ ہاں جی، ہالے نا ذرا اوہ۔ اچھا، اوہ میرا خیال 30-35 موٹر سائیکلاں کٹھیاں، لائٹاں بال کے، اک اک کوئی تے متھے تے پٹیاں بنھ کے۔ ہاں جی، ہتھ چ ہاتھیاں پھڑیاں ہوئیاں۔ پچھے گانا لگا، رام جانے۔ استاد جی، جیہڑیاں نہیں گڈیاں چلاندے فلماں چ، اوہ آنے وڈے ٹائراں۔ موٹر سائیکلاں تے استاد جی آ رہے آ بلے سارے۔ اندھیری راتوں میں سنسان راہوں پر۔ اوہ تاں غنی بھائی نہیں ہوندا اوہدے اجے دے دفتر۔ ایداں آئے ہوئے استاد جی۔ استاد جی، اوہنے استاد جی نوں اٹھا کے پچھنا، "جانی تیرا ناں اے؟" آہ تسیں دیکھ لیو رات نوں 2 وجے۔ دے پھٹے تے پر۔ استاد جی، ساری رات تسیں ایداں کردے رہنا ہن۔ ایہہ غنی بھائی سونا نہیں۔ ایہہ غنی بھائی سونا نہیں۔ رات نوں 2 وجے تسیں دیکھ لیو، اوہ ایہناں دا وڈا مین بلا آنا وا، اوہ موٹر سائیکل تے اگ لگی ہونی آ، سنگل اوہنے لپیٹے ہونے ایدھر ایدھر، منہ نوں وی اگ، ٹائراں نوں وی اگ تے اوہنے ووں ووں سدھا ای اندر۔ اک بلے نے کہنا، "تو لایا گیا نہیں، تو آیا گیا ہے۔" تے استاد جی نے اٹھ کے کہنا، "میرے کالو مہر آئیں گے، میرے کالو مہر آئیں گے۔" بھاجی، اوہناں نے شرلیاں سٹنیاں، میڈ میکس والا ٹائپ بنا دینا اوہناں نے سسٹم۔ کنے جانیاں نے آ جانا وا۔ اک بلے نے وڈے سپیکر لے کے سپیکر لائے ہونے اوہدے پچھے۔ اک بلے نے لما چیسٹر پا کے تے ایڈے ایڈے شوز پا کے تے 50 کو بلیاں نے پچھے کہی جانا، "شاکا۔" چار پنج بلیاں نے بھج بھج کے کہنا، "راستہ بند ہے، راستہ بند۔" اوہناں نے تہاڈا چھوٹے ہینڈی بمب لا لا بوہے بھننا پے۔ تیری، میں تیرا ہاں، توں جا، اج نہیں جاندا بیٹے توں۔ ایہہ جیہڑے بلے توں باہر پہرا دئیں گا ہن۔ تے جیہڑے بلے ہیلی کاپٹر تھانی اتوں اترنے آ۔ اوئے۔ یار، ایہہ کیہڑے بلے آ؟ لگ پتا جاؤ سویرے۔ ہاں۔ مٹھا نہیں جاندا تہاڈے کول کی تھا۔ اوہناں نے میں کسے نوں وی نہیں جان دینا بیٹے۔ اوہناں نے، بھائی، میں کی کیتا وا؟ ایہہ ہن تسیں اودوں جاؤ گے جدوں تسیں ایہہ تنے چکو گے۔ ہاں جی۔ ماں پت تے اولاد بورے چ پا کے کتے سٹ کے مینوں اوتھوں ویڈیو نہیں بھیجدے جنی دیر تک۔ اوہ مہر ای چکے گا۔ استاد جی، صبح نوں ایہناں تے پورا اک شو وی کردے آ، نال ایہناں نوں پھڑ لیندے آ۔ اوہ نہیں شو کردے، ایہدا کتے فیمس کرنا اوہناں نوں، اپنا چینل بنایا ہووے اوہناں نے۔ ایداں تے اوہناں نوں پتا لگ جانا اسیں ایہناں the content ہیگے آں۔ ایہہ دو شوواں دے وچ آ گئیاں نا، دل کرے ہن ایہناں نوں وی فون آ جان وی ساڈے ول آ جاؤ۔ دل کرے ایہناں دے سکرین شاٹ سانوں آئے۔ جانی کی پا رہیا تہانوں رات نوں ددھ؟ ہاں۔ اسیں تہانوں نال گوشت وی پاؤنا، ساڈے ول آ جاؤ۔ جی، تہانوں اودوں ای پتا چلنا جدوں چٹے صافے والا بلا باہر ایں کر کے اوہنے سٹنا۔ اک بلے نے وی کہی نا۔ رچھنی بلا۔ ایہو جیہے بندے رڑھدی دیگ چوں بوٹی کڈھ لیندے آ۔ اوہ جیہڑے انج لجا رہے ہوندے رڑھدی دیگ۔ چلو یار، اوکے جی ناظرین۔ اوئے ہوئے یار، بڑا۔ استاد جی، اک بلے نے وڈے سپیکر چ کہنا نا، "بھاگنے کی کوشش مت کرنا۔" تمہیں چاروں طرف سے گھیر لیا گیا۔ اوہناں دے جیہڑے گڈیاں ہونیاں، اوہناں دے جیہڑے اپر نہیں لگے تے ہوٹر، اوہناں والے، میاؤ، میاؤ، میاؤ۔ جانی۔ میاؤ، میاؤ، میاؤ۔ جانی۔ اوکے، اوکے، اوکے۔ چپ چاپ اپنے آپ کو ہمارے حوالے کر دو۔ ہاں۔ اوکے جی۔ بلا جی۔